اللہ تبارک و تعالی کی شان حبیب ہی مخبرا و آمرا ان اللہ و ملائکته یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. دوستو, آج اس انگریزی جس کے اندر اللہ کے اللہ نے معلوم بڑے کا ذکر کرنے واسطے کسی دوست آئے ہو, جیڑی میں آیت کریمہ سامنے پڑھی کہ اللہ کریم دی ذات گرامی نے فرمائی ساریاں میرے کو اپڑ جانی ہیں. یہ مال اللہ دے کو ساریاں جتنیاں اللہ فرماندہ میرے کو پہنچ جانا ہے. شیخ عبد القادر جیلانی والی بغداد دی بارگاہ مقصیہ دے وچ ایک منت منی سی. ایک بڑی بھاری مشکل آئی, بہت ہی زیادہ سوچیا اس وقت اس مشکل دے واسطے کوئی تگڑی جی ہستی ہوئے جڑی مشکل کشا ہوئے اس مشکل نو آسان کر دے. حضور نبی کریم رؤف الرحیم علیہ الصلوۃ والسلام تمام نبیاں دی جماعت چوں اتنی بڑی شخصیت ہے جنہاں دے بارے وچ شیخ سعدی رحمۃ اللہ علیہ فرماندے نے, غوث اعظم درمیان اولیاء چوں محمد درمیان انبیاء. جس طرح اولیاء اللہ وچ حضرت غوث پاک دا شان وراء الوراء, اسی طرح آپ فرماندے نے شیخ سعدی رحمت اللہ علیہ سارے انبیاء دے وچ ایدی مشکل کشائی دا کوئی طریقہ عرض کیتی. اللہ کریم نے فرمایا, محبوبہ میں تے بے نیاز ذات ہاں, میرے واسطے تے نعوذ باللہ من ذالک کوئی مشکل کوئی مصیبت کوئی پریشانی نہیں آ سکتی. تے جکن تہاڈی شان تے عظمت وڈی ہے نا, او دے مطابق تہاڈی مشکل نو کشا کرن واسطے احسان کرن واسطے تسی اپنا ہی نام لو. تہاڈے جیڈا وڈا نام کسے دا ہے ہی نہیں. اپنا نام لے کے تے تسی فرما اپنی مشکل نو حل کرو, پتہ لگ جائے جیڈی وڈی پریشانی ہوے ایڈا ہی او دا مقابلہ ہوندا ہے. جیڈا دشمن ہوے ایڈا ہی ہتھیار استعمال کرنا پیندا ہے. شعر لکھتا ہے, وہ در راتا ہوا وحدت قدم بھرتا ہوا نکلا, تلاوت سورہ یاسین کی کرتا ہوا نکلا. کالی کملی والا اپنے بسترے نے چھڑ کے روانہ ہونے لگا. وہ در راتا ہوا وحدت قدم بھرتا ہوا نکلا. اللہ کی وحدانیت دا اقرار کردے ہویاں تے اللہ دی وحدانیت دا ذکر کردے ہویاں اللہ دے محبوب اپنے بسترے مبارک نو اپنے اجرے شریف نو چھڑ کے نکلے. رب نے فرمایا, سونیا تیرے نام جیڈا وڈا نام نہیں دنیا وچ کسے دا,
میں رب ہو کے تے فرمایا میں تیرے نام اتنی عظمت عطا کر دیتی ہے, تیرا نام اتنا بلند کر دیتا ہے, ہوں میرے نام کی کوئی صورت پڑھن کی ضرورت نہیں, جہی صورت تیرے چہرہ انور دے نال تیرے جسم اطہر دے نال منسوب ہوگی وہ سرا مجھ پی گئی, وہ سارے پاگل ہو کے دیوانے ہو کے سدائی ہو کے اپنے سرا نو کھرکن لگ پے. ایک پوچھتا ہے جان والے کون نے, وہ آخدا توں آپ پوچھ لے تیرا کہڑا منہ سیتے ہے, وہ کہندا توں آواں تے ہو, وہ کہندا آواں تاں ہواں جی تیری لتاں جی پانی پیا ہوئے تے تیری لتاں خیری میری نہیں تو ٹھیک ٹھاک نہیں, وہ آخدا یار تو ہفتے ہوتا کر, کہنا کہڑا تیرا کوڑا ہوئے ہے. اللہ نے فرمایا سم بک من ام یون, محبوبہ اے انے بھی ہو گئے نے دماغ بھی یہاں دے نہیں کم کرتے تے کن بھی کم نہیں کرتے, ہوں جکن مرضی آ نکل جا جو کچھ مرضی آ کے نکلو. آپ نے اپنی مشکل نو حل کرن واسطے اپنے نام دی صورت یاسین مبارک دیا چند ایتا پڑھیاں تے مشکل کشائی ہو گئی, وہ پچھان ہی نہ سکے. حضرت سیدنا ابو بکر صدیق نو پوچھن لگے من انتا, بھائی انہوں تو اِسی پوچھتے نہیں نہ ضرورت پہنتی, توں دس توں کون ہے؟ فرمایا انا عبداللہ بن ابی کافا, میں لکڑیاں چیرن والے دا ابی کافا دا بیٹا ہوں. انہیں آخیا آزاد رجل, ان تیرے اگے اگے کون ہے؟ سوچیا ہوں دسن والے نہیں دسیا تے میں کیوں دسا, اکل یہاں کی اپنی کام نہیں بھی کرتی, بےوقوف یہ اللہ والوں ہی آپے ہوئے بنے نے, بےوقوف تو آپے نے. آپ نے فرمایا جی میرے کو پوچھتے ہو نا چنگا تو یہ انہوں ہی پوچھتے ہو جڑے میرے اگے اگے وہ نے, تو ہوں میرے کو پوچھتے ہو تو یہ اگے اگے وہ نے. آزا راجو لوئی یا حدین ہے جڑے ابو بکر نو راہ دستے نے. انہوں نے آخیا اچھا ہوں محمد نو چھڈی جانا ہے, اگے تے محمد دے نال جنڈی پا کے جانا جتھے جانا ہوئے, ہن محبوب نو چھڈ کے کلیاں جانا ہے پیا. انہاں انہاں نو سمجھ نہ آئی عقل دے انہاں نو, زاری تے کسے دی نظر نہ ہوئے تے او انہاں نہیں ہوندا نبینا ہوندا. اف صاحب زاری و نبینا نے نا انہے ہوندے تے کچھ بھی نہیں سی آؤں, پر نبینا نے نا اتوں محروم نے تے وچوں بادن دیاں کسے نے کھولیاں, جس پاسے رخ پٹتے گئے نے عنوان تے موضوع کھل کھل کے اگے جاندے رہے نے. اس واسطے وہ عقل دے انے آئے, وہ نہ پوچھ سکے اتھے ہی کھلوتے رہے گلاں کرتے رہے. اس طرح جیڈی وڈی مشکل ہوئے میں سمجھا بہت وڈی مشکل آ گئی ہے, بڑی وڈی پریشانی آ گئی, تو ہوں وڈیاں دا وڈا کوئی لیا بھی جائے, پیراں دا پیر جڑا ہو دا وسیلہ کیوں نہ پیش کریے, انہاں دی بارگاہ چ رجوع کیوں نہ کریے. رات ایک کوئی آپ دی خدمت چ حاضری دیتی, فجر دن چڑھن تو پہلا فون آ گیا, مشکل آسان ہو گئی.